السلام علیکم ناظرین، میں تہاڈا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں دے پیو HK TV 70 تے اج ناظرین تہاں کو میں تے لیلے دا پیار دکھینو جو لیلا کیویں شیطان کے کریندے تے میں کیویں پیار نال کھڑی رہندی ہے۔ یہ تہاں کو انوکھا منظر اج HK TV 70 دے سکرین تے دکھیندے پیسے تے دیکھو جو لیلا تلے بھی لہ ویندے بل اتنے بھی چڑھ ویندے اندے شیطان کے دیکھو جو شیطان کے وہ کیویں کرے نہ کرے۔ ناظرین دیکھو تے جانور دا جانور آپا تے پیار کتنا ہے، بہت زیادہ پیار ہے تے اللہ کرے پوری دنیا انسانیت بھی آپا تے چیویں ایک بے نال پیار کرن، ایک بے دا درد سمجھن، ایک بے دی دکھ دی تکلیف تے کٹھے رہن۔ تے یہ ناظرین دیکھو HK TV 70 تہاڈا اپنا چینل ہے، ایندے تے دیکھو لیلے دے شیطان گے تے تساں بھی رہو ایک مہربانی کرے سو ساڈے HK TV 70 کو سبسکرائب بھی کرے سو، گھنٹی دا بٹن بھی دبے سو تے جتنا مہربانی تھی وے دوستوں نے شیئر کرے سو۔ کو تمام بھراویں دا شکریہ تے مہربانی۔